دوستو السلام علیکم. دلبر حسین مولا اسلام عرض کریں میرے چینل کو سبسکرائب کرے سو اللہ تو کو سلامت رکھے. میرے دوستو یہ مہینہ محرم اگلا سفر دا ہے ایام غم کے طور سے منائے ہوئے تھے. امام سجاد علیہ السلام اسیر کربلا جنرل مدینے پہنچن آج آپ کی شہادت دلی ہے. آپ کی خدمت ایک منقبت انہوں بعد حسینی بند پر خدمت اج دے حساب نال پیش کریں گے. جناب ساجد امام آ گئے، امام عالی مقام آ گئے، شجر علی دی کلی کمانی، بخار ڈوختوں شکل نمانی، ستم یزید ہا بند پانی، پیاسا پیدل سی شام آ گئے، امام عالی مقام آ گئے. قضا قدر کو کراس کیتے، کل امتحانے کو پاس کیتے، یزید باطل کو ناس کیتے، سلام خیر الانام آ گئے، امام عالی مقام آ گئے. ایک بند فردوسی ملت علامہ غلام محمد محمود دی توسوی دا جڑے 1916 پیدا تھیان 1979 فوت تھیان. قادر الکلام شاعر ہیں، 70,000 شعر لکھیا ہے. قربان حسین دی عظمت دا تسلیس دی بازی ہر گئی، ستے خاک چے غنچے عصمت دے اسلام دی قسمت تر گئی. ہمشیر شہید الاعظم دی تونے وچ پردیس دے مر گئی، اسلام کو زندہ ویر کتے اے ویر کو زندہ کر گئی.